السلام علیکم دوستو، جیویں کہ تہانوں پتہ ہے مقابلے اج کل بڑے ٹرینڈنگ چ جا رہے ہن۔ اج ساڈے کول مریم بخش آ گئی ہے۔ اپنا کیہڑا پنڈ ہے؟ ججہ ہور ہے۔ ججہ ہور توں ایتھے ڈفرانہ موجود ہے، ناں توں واقف ہونے ہو۔ تے باقی پہلا شعر میں پڑھساں کہ دل سجن جو تیرے قابو ہے، تیرا مننا ہر فرمان ہے۔ میرے دل مجبور دی مرضاں دا ہوئے اکو توں لقمان ہے۔ تیرا ساتھ سہارا زندگی دا، رکھیں اتنا سجن دھیان ہے۔ آ تیرے ناں دے حروف تعویذ بنا پائی رکھدا گل عثمان ہے۔ کہ ہاسے ڈھیر نفیس تے امن دے عادی، نہ سے جان دے رنجیاں روسے۔ ہاں۔ ہک یار دی صورت دل لگ گئی، بن پرکھیاں الٹ پیوسے۔ ہاں۔ بہوں کوشش کیتی خوشیاں دی، غم اتنے یار ڈیوسے۔ نہ راہ سائیں زندگی راہ سائیں، نہ مرن دے لائق ریوسے۔ ہاں۔ سنگی ہر کوئی ہوندا ہے مطلب دا، میں سنگتی ڈھیر بنا ہن۔ ہائے۔ انہاں ہتھ دے بدلے ہتھ کیتا، ہتھ جس دے نال ملا ہن۔ ہاں۔ تے دل انہاں زریاب دا تروڑ دتا۔ ہاں۔ جتھے میں اعتبار جما ہن، اکو میں تے میرا رب جانے، جتھے سنگت توں گھاٹے آئے۔ ہاں۔ اساں جگ تے ڈھیر بدنام ہوئے، رکھی اوہدی عزت بچا کے۔ ہاں۔ اس قدر نہ کیتی سنگتاں دی، رہیا آخر ملک ہسا کے۔ ہائے۔ چلو بھلا ہویا سانوں بھل گیا او، اصل مقام وکھا کے۔ او خوش وسے نویاں سنگتاں تے، میں روساں تاک ولا کے۔ ہائے، کہ ساری زندگی، ساری زندگی اپنا شغل رہیا ہے، چنگے سجن بنیندیاں وتنا۔ سارے فائدے سوچنے سجناں دے، کساں آپ جھلیندیاں وتنا۔ ہائے۔ اور شالا سے سکون تے سکھ ویکھے۔ ہائے۔ اساں منتاں رہندیاں وتنا، الطاف انہاں دا ظرف اپنا، انہاں غلط سوچیندیاں وتنا۔ اے سوسن دے پکھ تے دنیا دے، ہاں، تے ابھردے ڈھلدے رہندن۔ واہ واہ۔ تیرے وانگ وفا دے کئی قاتل سنگ غیر دے رلدے رہندن۔ اوئے ہوئے ہوئے۔ تینوں کے پتہ اس ملک دے مہنے۔ ہاں۔ انجے صدق ہوری جلدے رہندن، دریا دے کانے ڈھیٹھ ہوندن، سر بوڑ کے وی ہلدے رہندن۔ کہ میں منڈی والی بے مقصد کدی نہیں کہنیاں سنیاں، لجپال دی رکھیندی لج آں۔ ہاں۔ چوکھا نخرا تے فخر ہور کدائی مائی، میں آپ نخریلی رج آں۔ ہاں۔ تے فخر میں سنگت دے رول اصول نہ دس۔ ہائے۔ تے ایتھوں ڈھیر رکھیندی چج آں، میں مریم سپرا آپ کتاب قانون دی، میں آپ وکیل تے میں آپ ہی جج آں۔ آپ ہی توں جج اے کہ ضلع منڈی از مارے مرداں دا، اتھے لوک حلالی راہندن۔ سجناں توں جان وی وار چھڑیندن، گل سنگت دی توڑ نبھاندن۔ نہیں ڈردے قطعاً شریکاں توں، لا سینے دھر کے باہندن۔ جیہڑے لاندن متھا منڈی والیاں نال، او جتیاں چھڈ کے جاندن۔ تے باقی آ فیصلہ کرنا تساں کمنٹاں دے وچ۔ اک میرا وی سن لو۔ تینوں آکھیا نا ایڈے وعدے کوئی نوں، جیڈے کوڑ مکاراں چھڈن۔ ہاں۔ اک جھاٹے سوں صدق نوں لگ گئی اے، ہتھ جدن بیماراں چھڈن۔ ہائے، تے میدان دی چار دیواری وچ، ہاں۔ میدان دی چار دیواری وچ جداں فن فنکاراں چھڈن، پچھے جتیاں لدیاں چیڑواں نوں انج پھڑ پنج ماراں چھڈن۔ ہائے، تے باقی آ فیصلہ کمنٹ دے وچ کرنے۔ ایتھے مریم تے ایتھے جنید، تے بالکل نہ، میرٹ تے فیصلہ ہونا چاہیدا ہے۔ اوکے۔